الحمد للہ رب العالمین۔ دی سنت منن دا، نبی پاک دی سنت تے عمل کرن دا، ایک سائیڈ تے بھرا نے، ایک سائیڈ تے رشتہ دار نے، ایک سائیڈ تے نبی پاک دی حدیث ہے۔ اے نمازی پرہیزی بندہ ہے، کلمہ پڑھن والا ہے، دعویٰ محبت دا ہے، کہندا چل کوئی گل نہیں، جھٹ دی جھٹ چھڑ دنے آ، میرے بھرا نہ ناراض ہو جان، میرے رشتہ دار نہ ناراض ہو جان۔ اے نماز بھی پڑھدا ہے تے انج دی بے وفائی بھی کردا ہے تے پھر جنت بھی لبدا پھردا ہے، انج جنت نہیں لبنی۔ او سونے نبی دی محبت دی خاطر باپ چھڈنا پے تے چھڑ دے آ جے، بھرا چھڈنا پے تے چھڑ دے آ جے، یار چھڈنا پے تے چھڑ دے آ جے، پر سونے نبی دا فرمان نہ چھڑے آ جے، نبی پاک دی حدیث نہ چھڑے آ جے، سونے نبی دی محبت نہ چھڑے آ جے۔ ادھر دیکھے آ جے، دعویٰ محبت مصطفیٰ دا، دن رات اسی شراباں پیتی جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا جھوٹ بولی جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا سودی کاروبار کری جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا اذاناں ہوئی جا رہی نے، اسی نماز ہی پرواہ نہیں کر دے، دعویٰ محبت مصطفیٰ دا سونے نبی دی سنت دا حیا نہیں کر دے، دعویٰ محبت مصطفیٰ دا دن رات اسی مسلمانوں ظلم کری جانے ہاں، دعویٰ محبت مصطفیٰ دا ہمسایاں نو تنگ کری جانے ہاں۔ یاد رکھیا دے، دو چیزاں کدے بھی جمع نہیں ہو سکدیاں، جڑا نبی پاک نہ محبت کردا ہے وہ کدے زنا نہیں کرے گا، جڑا نبی پاک نہ محبت کردا ہے وہ انڈیا دی کنجری دے گانے نہیں سنے گا، جڑا نبی پاک نہ محبت کردا ہے وہ کدے نماز نال بے وفائی نہیں کرے گا، جڑا نبی پاک نہ محبت کردا ہے وہ سونے نبی دی سنت اندر کدے مخالفت نہیں کرے گا۔ محبت کرنی ہے تے سچی کر، محبت کرنی ہے تے پکی کر۔ اگر نبی پاک دی خاطر تینوں عظیم تو عظیم رشتہ بھی چھڈنا پہ جائے تے چھڑ دیا دے، پر سونے نبی دی محبت نو بولو، نبی پاک دی محبت نو چھڈنا نہیں چھڑنا۔ ادھر دیکھے آجے، ایک مثال میں عرض کرنا چاہنا، میرے سونے نبی دا پیارا یار حضرت ساتھ بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، انہاں دا نام ہے۔ سونے نبی دا کلمہ پڑھے ہے، نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمانوں اپنے گھر اندر گئے نے تے ماں کہندی پترا مینوں پتہ لگے تو سونے نبی دا کلمہ پڑھ لیا ہے، تو محمد دا کلمہ پڑھے؟ ہاں ماں میں نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے۔ تے ماں کہندی پترا اپنے باپ دادا دے دین نو کیوں چھڑ دیتا ہے؟ لات منات عزا دی پوجا نو کیوں چھڑ دیتا ہے؟ یاد رکھ لے، میں اونی دیر تک کھانا نہیں کھاواں گی، میں اونی دیر تک پانی نہیں پیواں گی جنی دیر تک تو محمد دا کلمہ نہیں چھڑے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک دن گزر گیا، ماں نے کھانا نہیں کھادا، دوسرا دن آئے، حضرت ساتھ کہی جا رہے نے ماں کھانا کھا لے، میں جو سونے نبی دا کلمہ پڑھے ہے وہ سونے نے سب تو پہلے مینوں دعوت یہ دیتی ہے کہ اپنے ماپیاں دی فرما برداری کرنی ہے، میں تہاڈا ادب کراں گا، میں تہاڈا احترام کراں گا، ماں کھانا کھا لے۔ ان لوگ کو پتہ ہے نا ماواں دے نال کنا پیار ہوندا ہے، ماواں دے نال کنی محبت ہوندی ہے۔ 2 دن گزر گئے، ماں نے کھانا نہیں کھادا۔ ایک ہی میرا سوال ہے، محمد دا دامن چھڑ دے، محمد دا دین چھڑ دے، میں کھانا کھا لواں گی۔ تیسرا دن آئے تے ماں نے کھانا نہیں کھادا۔ میرے سونے نبی دا پیارا یار پریشانی دے عالم اندر میرے مصطفیٰ دے کول آیا دے، آ کے عرض کردہ سونے آج 3 دن گزر گئے نے میری ماں نے کھانا نہیں کھادا، ایک کوئی گل کہی جا رہی ہے محمد دا دامن چھڑ دے، محمد دا کلمہ چھڑ دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے مصطفیٰ نے کوئی جواب نہ دیتا، اللہ دے نبی خاموش ہو گئے۔ آسمان تو اللہ نے قرآن نازل کر دیتا ہے، کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم، سونیا اعلان کر دے ہو انی دیر تک ایمان مکمل نہیں ہوئے گا جنی دیر تک اولاد نو چھڑو گے نہیں، نبی پاک دی خاطر اولاد نو چھڑ دے ہو، رشتہ داراں نو چھڑ دے ہو، کنبے قبیلے نو چھڑ دے ہو، والدین
ٹائم نو چھڑ دیو پر سونے نبی دا دامن نہ چھڑیا دے اے میرے سونے نبی دا یار گھر گیا ہے تے جا کے ماں نو کہندا ماں کھانا کھا لے تے ماں کہندی میں کھانا نہیں کھانا میرا اوہی جواب ہے میرا اوہی سوال ہے توجہ کریا جے مسلمانوں دھیان میری طرف رکھیا جے میرے سونے نبی دا یار کہندا ہے ماں گل سن لے کھانا کھانا ہے تے کھا لے نہیں کھانا تے تیری مرضی پر میں تیری خاطر سونے نبی دا پیار چھڈ سکدا وہ کدے تو ہی کہہ دیا کر او بھراوا میرے نال چلنا ہے تے ٹھیک ہے پر نبی پاک دی خاطر نبی پاک تیری خاطر میں نبی پاک دی سنت نہیں چھڑ سکدا دھیان اے بڑے بڑے موقع آ جاندے نے ایک میں موقع تانوں یاد کرانا چاہنا شادی دا موقع ہے نا سکے بھتیجے دی برات ہے سکے بھتیجے دی مہندی ہے ہن اینے بڑے بڑے فنکشن کرنے نے سارے شیطانی کام کرنے نے اے حاجی صاحب نو پتہ بھی ہے اے سارے کام غلط نے پر پھر بھی اتھے چلا جاندا ہے کتے میرا بھتیجا ناراض نہ ہو جائے میرا بھرا ناراض نہ ہو جائے وہ تو منع کریا کر اگر نہیں روک دے تے نہ جا شادی تے کہ نبی پاک دی سنت دی مخالفت پہ کر دیو ظالمو میں شادی اندر نہیں آنا آج اے تو اپنا تعلق توڑ دیں گا شریعت اندر اے بات جائز ہے اے اجازت ہے نبی پاک دی سنت دی خاطر بھراواں نو چھڑنا پے تے چھڑ دے آجے بھتیجیاں نو چھڑنا پے تے چھڑ دے آجے پر سونے نبی دی سنت نو بولو چھڑنا تیرا کلمہ پڑھن دا کی فائدہ ہے جے شیطانی کماں اندر جا کے تیل شیل لا کے سونے کپڑے پا کے ٹائم نہیں جا کے اتھے بہ گیا ہے چلو کوئی گل نہیں بعد اندر معافی منگ لواں گے جھڑ دی جھٹ میلا ویکھیے بھتیجے دی کیڑا برات بھتیجے دی مہندی کیڑا روز روز ہونی ہے اے گلاں سمجھن والیاں نے اے گلاں تے توجہ کرنی پینی ہے پھر ساڈا ایمان مکمل ہوئے گا میرے سونے نبی دے یاراں نے اپنا تن من دن قربان کر دیتا ہے پر نبی پاک دی محبت نو نبی پاک دے حکم نو کسے موقع تے بولو چھڑیا اوے آقا دے یارا تو قربان جاواں عظمت او نام دی میں کیوں نہ سناواں آقا دے یارا تو قربان جاواں عظمت او نام دی میں کیوں نہ سناواں او جنہ کیتی سائیں نال ہر دم وفائے ہر دم وفائے او لابتے صحابہ دی صفت و ثنا ہے او دل وچ او نام دا رتبہ بڑا ہے او نالئی ساڈا سب کچھ فدا ہے او جنہ کیتی سائیں نال ہر دم وفائے ہر دم وفائے او گھر وار چھڈیا وطن وار چھڈیا مدنی لئی تن من تے دن وار چھڈیا او کیتا غلامی دا حق انج ادائے او جنہ کیتی سائیں نال ہر دم وفائے ہر دم وفائے آؤ لوگ ادھرا تو جو فرمایا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دل محبت کرن والے آمینہ دے لال لال پیار کرن والے دیوانے پروانے توجہ کرنا میں 3 عمل بیان کر چکیا وا ہن ذرا چوتھا عمل سنیا جے قیامت والے دن سونے نبی دا ساتھ کیویں ملے گا اس جڑے ہن گناہ دا میں ذکر کرن لگا وا اس گناہ دا تذکرہ سونے اللہ نے اپنے قرآن اندر کیتا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظل وجهه مسودا وهو قدیم اسلام دے آن تو پہلا بیٹی پیدا ہو جاندی کسے گھر اندر انہاں دے چہرے سیاہ ہو جاندے او غم زدہ ہو جاندے او پریشان ہو جاندے لوگ گلا کیتا کر دے سن اے بیٹی والا جا رہے ہے بیٹی والا دلو بدار جاندا لوگ تانے مار دے اے بیٹی والا جا رہے ہے پھر کئی بندے اے گلا برداشت نہیں سن کیتا کر دے گھر اندر آن کے اپنی بیٹی نو قتل
قتل کر دیندے، اپنی بیٹی نو زندہ درگور کر دیندے، اپنی بیٹی نو ختم کر دیندے۔ پھر کون آئے؟ نبیاں دا سردار آئے، سراجم منیر آیا، علم نشرح لکا صدرک دے سینے والا آئے، والعصر دے زمانے والا آئے، یاسین دی سرداری والا آئے، میرے سونے نبی آئے نے۔ اللہ دے نبی فرماندے لوگو انہاں تیاں نو ستایا جے نا، انہاں بیٹیاں نو پریشان نہ کریا دے، اگر اللہ نے تیرے گھر اندر رحمت عطا کر دیتی ہے انہاں دی عزت کریا دے۔ اور حدیث صحیح مسلم اندر اللہ دے نبی فرماندے نے من آل جاریتین حتی تبلغ یوم القیامت انا ہوا، میرے سونے نبی فرماندے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں نے انہاں دی عزت کردا ہے، انہاں دا احترام کردا ہے، جیڑی قدر پتراں دی کردا ہے وہی قدر اپنیاں بیٹیاں دی کردا ہے، جیڑا احترام اپنے پتراں دا کردا ہے وہی طرح احترام اپنیاں دھیاں دا کردا ہے۔ اے بیٹیاں جوان ہو گئیاں نے، اچھے گھر اندر انہاں دی شادی کر دیندا ہے، قیامت والا دن ہوئے گا اللہ انہوں جنت بھی عطا کرے گا تے جنت اندر سونے دا ساتھ بھی عطا کرے گا۔ ادھر دیکھے یادے اے بیٹیاں رحمتاں نے تے جڑا رحمت دی قدر نہیں نہ کردا اللہ نے اس جہان بھی او دی قدر نہیں کرنی تے اگلے جہان بھی قدر نہیں کرنی۔ آج ساڈے معاشرے دا چکر لگاؤ، دو یا تین بیٹیاں پیدا ہو جان، خامد اپنی بیوی نو برا بھلا کہندا ہے، اپنی بیوی نو مندا بولدا ہے، اپنی بیوی نو گل گل تے تانے ماردا ہے۔ او نوجوانو یاد رکھیا دے اے بیٹیاں تے ظلم نہ کریا دے، اے بیٹیاں نو ستایا جے نا، اے تے تیرے بارے اللہ دے حضور سفارش کرن گیاں، اے تے تیرے بارے جہنم دے اگے پردہ بن جان گیاں، اپنے کولو گل نہیں کردا پیا۔ اے روایت صحیح بخاری دے اندر اللہ دے نبی فرماندے نے منی بتولیا من ہذہ البنات بشیء واحسن الیہم کنا لہ صدرا من النار، جس بندے نو اللہ نے ادھر دیکھیا دے جس بندے نو اللہ نے دو دھیاں دی وجہ تو آزمایا ہے، دو بیٹیاں دی وجہ تو آزمایا ہے، ہن تسی کہو گے حافظ جی بندہ بیٹیاں دی وجہ تو کیویں آزمایا جاندا ہے؟ یا تو دو یا تین بیٹیاں پیدا ہو جان، سکے بھائی بھی گلاں کردے نے، سکے رشتے دار گلاں کردے نے، کوئی کہندا فلاں جگہ تو دم کرا کے آ، فلاں جگہ تو دوائی لے کے آ، تیرے گھر اندر نحوست چھائیے۔ میرے سونے نبی نے فرمایا ہے جڑا لوکاں دیاں گلاں بھی سندا ہے، لوکاں دے تانے بھی سندا ہے، لوکاں دے مینے بھی سندا ہے، لیکن بیٹیاں دی تربیت اندر فرق نہیں آن دیندا۔ قیامت والا دن ہوئے گا اے بیٹیاں جہنم دے اگے ٹال بن جان گیاں، جہنم دے اگے پردہ بن جان گیاں تے کہن گیاں اللہ نو اسی اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا۔ اس حدیث سے ضمن اندر ایک واقعہ بیان کرنا چاہنا۔ عبد المالک مجاہد دارالسلام والے انہوں نے اپنی کتاب دعاؤں کی قبولیت کو سنہری واقعہ او دے اندر ایک واقعہ نقل کیتا ہے، ایک بندے نو اللہ نے 6 بیٹیاں عطا کیتیاں نے، 6 دھیاں عطا کیتیاں نے، 7ویں مرتبہ اللہ دے گھر اندر امید ہے، اپنی بیوی نو مندا بولدا ہے، اپنی بیوی نو پریشان کردا ہے، اگر اس مرتبہ بیٹی پیدا ہو گئی میں تینوں گھر چوں فارغ کر دیاں گا، میں تیریاں دھیاں نو فارغ کر دیاں گا۔ اے لڑ کے تے جا کے سو جاندا دے، اس اللہ والی نے مصلا ڈالے تے دعاواں کرنیاں شروع کر دتیاں نے، اللہ سونیا اگر پتر دویں تے میں پھر بھی راضی، اگر تھی دویں تے میں پھر بھی راضی، میں تیرا گلا نہیں کر دی، میں تیرا شکوا نہیں کر دے، پہلے 6 دتیاں تے میں شکوا نہیں کیتا، پہلے 6 دتیاں تے میں گلا نہیں کیتا، ہن میں دعا کرنی اللہ اس مرتبہ پتر دے دے، اگر تھی پیدا ہو گئی اے مینوں گھروں کڑ دے گا، میریاں دھیاں نو گھروں کڑ دے گا، میں اپنا پیٹ کیویں پالاں گی، اپنیاں دھیاں دا پیٹ کیویں پالاں گی۔ اے اللہ والی دعاواں کری جا رہی ہے، اللہ دے ترلے کری جا رہی ہے، اللہ دیاں منتاں کری جا رہی ہے۔ ادھر اے بندہ ستا پیا ہے، خواب اندر فوت ہو گیا، توجہ کریا دے
فرشتے آئے نے، فرشتیاں نے اینو اٹھائے تے جہنم دے پہلے دروازے تے لے کے گئے نے تے سب تو بڑی بیٹی کھڑی ہے تے مسلمانوں کہہ رہی اللہ سونیا میں اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا، اللہ میں اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا۔ اللہ نے تی دی دعا نو قبول کیتا ہے، دوسرے دروازے تے لے کے گئے تے دوسری بیٹی ہاتھ اٹھا کے کھڑی ہے، اللہ سونیا دنیا تے دکھ آندا تے میں برداشت نہیں سی کر دی، میرا باپ غم زدہ ہوندا تے میں پریشان ہو جاندی، اللہ میں کیویں برداشت کر سکنی ہاں کہ میرا بابا جہنم اندر جاوے، اگر تو تیاں نہ پیار کرنا ہے میرے بڑھڑے باپ نو معاف کر دے، اللہ میرے باپ نو معاف کر دے۔ اے دعاواں کری جا رہی ہے، ادھر ذرا میری طرف دیکھیا دے، نوجوانوں دھیان کریا دے، انہاں بہناں تو کیوں نفرتاں کر دے ہو، انہاں بیٹیاں تو کیوں نفرتاں کر دے ہو، اے تے اینیاں عظیم رحمتاں نے، اگر اللہ نو پکارم تے اللہ بھی انہاں نو خالی نہیں جے موڑدا۔ میں اپنے معاشرے دے اندر اے ظلم عام دیکھ چکے ہاں، اے ظلم بڑھدا جا رہا ہے، تیاں پیدا ہون تے طلاقاں ہو جاندیاں نے، بیٹیاں پیدا ہون تے بڑھڑے بابا دی سفید داڑھی نو رول دیتا جاندا ہے، اے دی تی نو طلاق دے دیتی جاندی ہے۔ توجہ ذرا میری طرف رکھیا دے، تیسرے دروازے تے تیسری بیٹی، چوتھے دروازے تے چوتھی بیٹی، پنجویں دروازے تے پنجویں بیٹی، چھویں دروازے تے سب تو معصوم تے چھوٹی بیٹی کھڑی ہے، چھوٹے چھوٹے ہاتھ اٹھائے نے تے کہہ رہی اللہ سونیا مینوں پتہ ہے میں دنیا تے آئی سا میرے بابا نے غم کیتا، میں دنیا تے آئی سا میرے بابا نے میری امی جان تے ظلم کیتا ہے، مینوں پتہ ہے میں دنیا تے آئی سا میرا بابا پریشان ہویا ہے، لیکن میں بیٹیاں میں اپنے بابا نہ پیار کرنی ہاں، اللہ میرے بابا نو معاف کر دے، اگر تو تیاں نہ پیار کرنا ہے جہنم دے 7 دروازے نے، 6 دروازیاں تے 6 بیٹیاں، 7واں دروازہ کھالی ہے، اینو جہنم اندر سٹن لگے نے، اینو فوراً جاگ آ گئی، اٹھیا تے اپنی بیوی کو لایا آ کے کہندا اللہ والیے مینوں معاف کر دے، میرے کولوں غلطی ہو گئی ہے، میرے کولوں خطا ہو گئی ہے، ہن اٹھ اللہ کولوں دعا کریے اللہ سانو 7ویں بیٹی بھی عطا کر دے تاکہ اللہ ساڈے واسطے جہنم دے 7 دروازے اپنی رحمت نال بند کر دے۔ نبی پاک نے ایویں نہیں فرمایا منی بتلیا من ہذہ البنات بشیء واحسن الیہن کننا لہو صدرا من النار، یہ بیٹیاں جہنم دے اگے ٹال بن جان گیاں، پردہ بن جان گیاں، روایت بخاری دیے، انہاں بیٹیاں دی عزت کر، احترام کر، قدر کر، تیرے گھر اندر چند دن مہمان نے انہوں نے عزت دی نگاہ نہ ویکھیا کر، احترام دی نگاہ نہ ویکھیا کر، ادب دی نگاہ نہ ویکھیا کر۔ اے کئی والدین پریشان ہو جاندے نے، اسی ساری زندگی پیسہ خرچ کیتا ہے، ساری زندگی پڑھایا ہے، اپنا روپیہ لایا ہے، ہن بیٹی ساڈی پڑھ گئی ہے، نوکری لگ گئی ہے، اگلے گھر چلی گئی ہے، ہن پیسے اگلے کھان گے، پیسہ اسی لگاندے رہے، دولتاں ساڈیاں لگدیاں رہیاں، والدین اگے گزارش کراں گا پریشان نہ ہویا جے، غم زدہ نہ ہویا جے، تنخواہ اگلے کھان گے، انہوں نے مقدر سی انہوں نے مل گئی، لیکن تسی جڑا پیسہ خرچ کیتا ہے نا اللہ نے اے دے بدلے اندر اپنی جنت دے محل تواڈے واسطے تیار کر رکھے۔ اے بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں آکھے نبی ربانا، 2 بیٹیاں جس دے گھر دے اندر اس نے ہے جنت جانا، او بیٹی جس گھر پیدا ہووے مومن خوشیاں کر دے، بیٹی چاون سینے لاون کلمہ حق دا پڑھ دے، تے ٹرن پھیرن دے جد قابل ہووے ماں انگلی نہ لگاوے، ویڑے اندر چلنا سکھاوے تے مٹھڑے گیت پئی گاوے، اوے نازاں نخریاں نال ہے پالی، اوے نازاں نخریاں نال ہے پالی، بڑے لاڈ کرائے، بابل دے گھر جوانی آئی، اج لے گئے یار پرائے، اج رخصت ہون لگی بیٹی
हिंजू सब दियां आया जिन्ना भी लाड़ लडालो लोको तियां दन पराइयां ओ बेटी जद रुखसत होवन लगी मुड़ मुड़ तकदी जावे बहन भाइयां नू सीने लावे ते वेड़ा खावन आवे ओए मापे जद रुखसत करके मुड़ दे ओए मापे जद रुखसत करके मुड़ दे बरदे ठंडियां हाई शाला बेटियां सुखी वसन एहो कर दे दुआई। अल्लाह जिन्हां दियां बेटियां अगले घर अंदर चलियां गईयां ने अल्लाह उन्हां दे नसीब अच्छे बना दे। फिर क्या दुआ में अल्लाह उन्हां दे नसीब अच्छे बना दे। हमेशा ही दुआ करया करो अल्लाह बेटियां दे नसीब अच्छे बना दे। और एक इत्थे मैं अर्ज और भी करना चाहना नौजवान भाईओ तुहाडे घर अंदर किसी दी बहन है किसी दी बेटी है एवें माड़ी माड़ी गल ते कोई घर अंदर झगड़ा हो जाए एवें ना कह दिया कर जा तेनू तलाक दी तू मेरे घर चो फारग है तेरी ते दो तू लफ्ज़ अदा कर दिते ने तैनू नहीं पता। वो बेटी जो अपने घर अंदर जाती है ना तो सफ़ेद दाढ़ी वाला बुजुर्ग बाजार अंदर चलम के काबल नहीं रहिंदा भाई चलम के काबल नहीं रहिंदे लोग गल्लां करते हैं लोग ताने मारते हैं। अज किसी की इज्जत खराब करेगा अज किसी नू बर्बाद करेगा तेरे घर अंदर भी बहन है तेरे घर अंदर भी बेटी है इन्हें भी अगले घर अंदर जाना है तो फैसले करने वाली ज़ात बोलो किथे वे बोलो बोलो किथे वे। अज अगर जुल्म करेगा